میرے قائد نے آخنا اللہ قرآن کہدا ہے پھلاں دا گلدستہ بنا دیتا ہی موتیاں دیاں لڑیاں پرو دیتیاں نہیں اے دی ایک ایت دی مٹھیس دا مقابلہ شاید دا ڈرام نہیں کر سکدا تسی گل نہیں سمجھے الفاظ وال دھیان نہیں کیتا فاطر السماوات والارض انت ولی فی الدنیا والآخرہ اللہ توفانی مسلمان اللہ یوسف نو جدو موت آئے تے مسلمان ہوئے اے نبی اپنے بارے آپ کہہ رہے ہیں توفانی مسلمان وعلیکنی بالصالحین اجے نہیں سمجھ آئی تے میرے پیچھے پیچھے لگا آ میں تینوں سپارہ 16واں سنا دیواں اے تے ایک نبی اپنے بارے آپ ہی گلاں پیا کردا ہے ماں دی گود وچ پیا تے قوم نہ گلاں پیا کردا ہے قوم آندی اے نی مریم اے کیڑا لوڑا مار کے آ گئی ہے نہ تیرا بھرا ایویں دا نہ تیرا پیو ایویں دا نہ تیری ماں ایویں دی اے پتر کتھوں لے کے آ گئی ہے تے اماں جی اشارہ کر دیا نے اے دے کولوں ہی پوچھو اے دے کولوں ہی آندے نے مریم کدی دودھ پیندے بھی بولے نے عرشاں تو آواز آندی ہے جے اج نہ بلاواں تے مینوں قیامت تک رب کون کہے گا عیسیٰ جی جی رب جی فرمایا دودھ پینا چھڈ دے پہلا ماں دی صفائی دے لے تے مولا میرے قائد نے تھے قرآن پڑھنا تے خدا دی قسم سینے ٹھر جانے کی آکھنا قال انی عبد اللہ جنوں قرآن دی سمجھ آئی ہے نا اور جنوں سینے چ ٹھنڈ پیندی ہے وہ کہے سبحان اللہ قال انی